پرانے پنجاب دی اک خوبصورت صبح دا منظر۔ چڑی چوکدی نال جاں ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نیں۔ ہوئی صبح صادق جدوں آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نیں۔ چندر بنسیا دی شاہی تم ہوئی، سورج بنس کردے حکمرانیاں نیں۔ سیاہ فام مہاراجیاں ہندیاں تھیں، لیا راج افغان درانیاں نیں۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں اٹھ سوانیاں نیں۔ اکنا اٹھ کے ریڑکا پا دتا، اک دھوندیاں پھرن ددھانیاں نیں۔ گھر بارناں چکیاں جوتیاں نیں، جنہاں توناں گنھ پکانیاں نیں۔ سویرے غسل دے واسطے جان دوڑے، سیجاں جنہاں نے رات نوں مانیاں نیں۔ اک اٹھ کے ہلیں تیار ہوئے، اک ڈھونڈدے پھرن پرانیاں نیں۔ لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں، سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نیں۔ پانی لان نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گاڈی تے لین جھلانیاں نیں۔ مٹی لین نوں گدھے گھمیار کسے، چلے پولی کرن پیانیاں نیں۔ وضو سادھ کے زاہداں پھڑی تسبیح، بانگاں مسجداں کئیاں ملوانیاں نیں۔ ہوئے قافلے کوچ سرائے وچوں، کھڑکے ٹل برباد چلانیاں نیں۔ شروع حافظاں دور قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نیں۔ مسلک عشق دے ہوئے روان سالک، جنہاں کرنیاں ہفت تہرانیاں نیں۔ رانجھے کوچ کیتا آیا ندی اتے، ساتھ لدیا پار مہانیاں نیں۔ دوروں ویکھ کے بیڑی دا پور بھریا، رانجھے کیتیاں تیز روانیاں نیں۔ لڈن مسیں جاپے دوروں وانگ بلھن، کپا شہد بھریا جیویں بانیاں نیں۔ ویلا دعا دا رب توں منگ وارث، اوسے بیڑیاں پار لنگھانیاں نیں۔